الله الرحمن الرحيم قل بفضل الله وبرحمته فبذلك فليفرحوا هو خير مما يجمعون آمنت بالله صدق الله العظيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما مل کے پڑھو صلی الصلاة وعلى آلك وصحبك يا محبوب رب العالمين اللہ رب العزت کی حمد و ثنا اس کے پیارے حبیب کبریا شب اسرار طولہ باعث عرض و سما ولی عرب و عجم ولی مدینہ صاحب معطر پسینہ سرور قلب و سینہ راحت قلب و جانے کائنات بلکہ جانے کائنات حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ واصحابہ وبارک وسلم کی بارگاہ کسبلا دیندر حدیع درود و سلام عرض کرنے کے بعد مدائتی واجب الاحترام علماء کرام سنا خانان شیرین لسان واجب القدر عزیز دوستو السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ آج دلوانی محفل پاک کا سلسلہ ذکر میلاد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم نے انعقاد ہوئی ہے جس کے اندر احکام و حاضری کا شرف حاصل ہو رہے ہیں میرے مسلک کو معتبر علماء کرام و ثنا خانان میرے اسٹیج کی زینت میں خصوصاً بانیان محفل مبارکباد کے مستحق میں جنہوں نے حاضری اس دورانی محفل پاک میں سجایا دعا کرنا رب قدوس انتظامیہ دے معامل اندر عمر اندر علم اندر عمل اندر رزق اندر عمر اندر کاروبار اندر مزید برکتہ عطا فرمائے کہ جن حضرات آئے ہو اللہ قدم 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 کروڑا نیکیاں سرفراز فرمائے جنہاں گوجے اٹھا کھڑے کیتے ہیں گوجے تھلے کرو دو زانوں کا بیٹھو چوکڑی مار کے بیٹھو عبادت لوچتے عادت فرق رکھو ایک ہوتی ہے عادت ایک ہوتی ہے عبادت ننگے سر پھرنا ساڑی عادت ہے پر جنو اسی نفلے چاہ کے سر سے ٹوپی رکھ لے گیا کوئی کپڑا رکھ لے گیا تو لکھنا سمجھ جاتا ہے عادت جو نہیں اللہ دی عبادت جو بیٹھے ہیں عام حالات ساڑھے آتے کھلے ہوتے ہیں شادی اٹینڈ کریے تھے آتے کھلے ولیمہ اٹینڈ کریے تھے آتے کھلے کار جائیے تھے آتے کھلے گھروں میں کریے تھے آتے کھلے یہ ساڑھی عادت ہے جب مسجد جاتے نماز نیت کے ہاتھ بن لے گیا وکھنا سمجھ جاتا ہے عادت جو نہیں اللہ دی عبادت جو کھڑا ہے اسی طرح گوڑے اٹھے کھڑے کر کے باما کا بڑھ بار یہ ساڑھی عادت ہے پر جب محفل پاک کو چاہ کے دو زانوں ہو کے یہ چوکڑی مار کے لے گیا تو وکھنا جان جاتا ہے عادت ہے نہیں عبادت ہے جو بیٹھے وہ دیکھ فرق کرنا سکھو جنہاں گوڑیاں کے ہاتھ رکھے انہیں ہاتھ چھڑ دیو اسی اجر لینا پاستے آئے ہیں بڑی مہربانی اس طرح محفل پاک طاقت اس میں ملحوظ رکھو توجہ میرے وقت میں میرے آقا علیہ السلام نے ارشاد فرمایا قُمُ الْجُلَسَا لَا يَشْعَ جَلِيسُ اے جڑیاں محفلاں تسی سجا کے بیٹھتے ہو اے محفلاں بدبختاں نہیں ہوندیاں بلکہ خوش بختاں ہوندیاں جڑے خوش بخت ہوتی کو سبحان اللہ اور اگر کوئی بدبخت نہ محافل میں آ جائے وہ بھی بدبخت نہیں رہتا بلکہ خوش بخت بن جاتا الحمدللہ جنہیں میں یاد ہو سارے خوش بخت ہو میری دعا ہے کہ رب کائنات بڑے بختہ مزید بلند فرمائے توحید میری تقریر دا آغاز قرآن مجید دی مشہور آیا کریمہ میں آپ حضرات کے سامنے پڑھی ہے کل اے محبوب صلی اللہ علیہ وسلم اینا لوکا فرما دے بفضل اللہ جدو پڑھے تھے اللہ کا فضل ہو گئے باب رحمت ہی اور دی رحمت ہو گئے باب ذالک فل یفتہو پھر خوشیاں منایا کرو این دی سبحان اللہ میں تقریر نہیں کرنا
ہوے نبی دا میلاد انج ٹلے تسی بیٹھے ہو نبی پاک دے میلاد دی خوشی دوجے نہیں مناتے ہمیں سمجھ نہیں آئی میری نون لیگ دا کوئی رہنما آ جائے تے کدی تساں ویکھیا پی ٹی آئی والے جھنڈے چھڑ کے استقبال دے کھلوتے ہو تسی آکھو گے بھائی جی کیوں نہیں کھلوندے آکھو گے ساڈا آیا ہی میلاد تے انہاں منانا جنہاں ول حضور آئے خوشیاں تو انہوں نے کرنی ہے کسی نے گھر پتر ہوئے تو مبارک انہوں نے دے دیئے گوانڈیاں کر لیں اس واسطے اللہ نے مبارک سانوں کی دیئے ایسا مومنہ پہ ساتھ دیتا ہے جنہاں بچہ پیارا رسول کر لیا اور جیڑا مومن ہو آنکھیں کا سبحان اللہ اور چہرے دے اکتے کسی دے وقت نہیں ہونا چاہیے مسکراؤ کیونکہ حضور دی آمد دی خوشی ہے اہل سنت و جماعت ایسا ایک مسلم عقیدہ ہے جدے پیچھے ایک یتیم عقیدہ نہیں جدے پیچھے تیّد ہو دیا ایک میری بہت ہے اور میری تقریر دا آغاز توجہ میرے والد ہے سادہ جڑا دین ہے نا دین اسلام فطرت سے مبنی دین فطرت اور فطرت کے اندر دی کیفیت اندر دی جبلت فطرت اور ایک غلط ہے کہ جب دین فطرت سے مبنی ہے تو کوئی کب دین کے خلاف فطرت نہیں ہو سکتا اللہ کرے تسی میری گلاں سمجھو ویسے ساڈے چ طریقہ کار ہے اسی ہمیشہ محفل پاک کے جدوں بھی جانے ہیں اسی کنا دا چسکا لین جانے ہیں کبھی روح دا چسکا لین نہیں گئے اسی آنے مولوی سانو شعر سناوے ترنم سناوے تے راج بلے بلے جے کوئی علمی گل سناوے تے سانو دی سبحان اللہ نہیں آکی اللہ دی قسم اٹھا کے آنا انہاں چیزاں ساڈا بیڑا گھر کر کے رکھ چھڈیا اگر اسی علمی گلاں سنن واسطے ہوندے ہوئیے یا روح دا چسکا لین واسطے ہوندے ہوئیے اج ساڈیاں تقدیراں بھی بدل جاندی میں تو 35 سال ہو گئے نا سانو میلاد منا دیا کہ منہ تے 35 سالاں بعد بھی حضور دی سنت ہے نا سجی تے نماز دی عادت نہیں پئی تے 35 سالاں دی کوئی محفل بھی تیری قبول نہیں میلاد منانے واسطے سی آگے جہاں کسی آگے دیا سے پوچھو کہ نبی پاک بھی سب تو پہلا کام پیدا کیڑا کیتا ہے سارے کیا کریں گے آخر سب تو پہلا کام پیدا دیا اللہ دی بارگاہ سجدہ فرمایا جو حضور معراج پہ گئے اللہ تحفہ بھی سجدہ سجدہ پتہ چلیا جے نبی آوے تے تاں بھی سجدہ جے نبی جاوے تے تاں بھی سجدہ نبی تا اصل میلادی ہے ہی جڑا سجدے نال پیار کردا ایتھے جننے بندے ننگے سر بیٹھے ہو مینوں پتہ تسی شادی نماز نہیں پڑھ کے آئے اور تساں فجر دی بھی نہیں پڑھنی کیونکہ شادی پڑھی ہوندی تے کوئی ٹوپی تے سر تے ہوندی نہ ٹوپی تو ہونی چاہیے کسی نہ سر سے تسی نہیں پڑھی لیکن یہ بات ذہن میں رکھتے ہیں محفل میلاد یہ مستحب ہے نماز فرض ہے اور مستحب عمل کو فرض پر فوقیت نہ دو ورنہ یہ مستحب محفل بھی تمہاری قبول نہیں ہو فرض باقی کا بعد ان توجہ کرو میں نبی پاک کے میلاد کے حوالے نے چاندی گلنا توڑے نو کرنی ہے توجہ میرے وقت اگر تانوں گل چنگی لگے تو سبحان اللہ کھڑی نہ چنگی لگے تو نہیں آکھنی توجہ میرے وقت رکھا جائے دین ساڈا فطرت پر مبنی ہے اور فطرت اندر دی کفیت تے جبلت اے نہیں ہو سکتا کہ دین فطرت پر مبنی ہوئے تے کام خلاف فطرت ہوئے توجہ کرے اللہ فرماتا محبوب کہہ جدوں تواڈے تے اللہ دا فضل ہوئے دی رحمتوں میں خوشیاں مناؤ خوشی کرو خوشی مناؤ اور خوشی اظہار جہاں خوشی تو اگر اظہار آتا جائے تو خوشی اور خوشی سے اظہار میرے تو بڑے نبی نے سنت بنا دے خوشی دے اظہار اور خوشی اور غم انہاں دونوں کا تعلق اندر خوشی بھی دل میں تے غم بھی دل میں لیکن رب کائنات نے انہاں دونوں ظاہر چہرے تے کر دے مثلا اگر بندہ اندر خوش ہوئے نا کہ لب مسکران دے لب اللہ نے چہرے تے لاج
بندہ اندروں غمگین ہوئے تھے اکھاں نام ہو جاتی اکھاں بھی اللہ نے چہرے دلا کسے دی خوشی یا غم پر کھڑا ہوئے ہوتے چہرے بندے کو اگر لگ اس قرار سمجھ لینا خوش ہے اگر اکھاں نہ بنے سمجھ لینا غمگین پتہ چلیا فطرت لے ہوئے خوشی تکال ایدہ اظہار کیتا جائے اظہار کیتا جائے اور حضور نے خوشی کا اظہار سنت بنا دیتا ہے یہ مثال اس طرح دیتا کسے سے گھر پتر پیدا ہو سنت طریقہ کے ساتھ دن بعد عقیقہ کرو اسی عقیقہ کرنے اور عقیقے میں سنت گوشت ہمیں بکرے دا کر لو کٹے دا کر لو اونٹ دا کر لو یہ اپنی مرضی ہے سنت ہے بچے دا 7 دن بعد عقیقہ کرو اور عقیقے میں گوشت کرو ہن چونکہ پتر اللہ نے دیتا ہے خوشی ہے ہن خوشی دے موقع تے عقیقہ بھی خوشی ہے کیونکہ حضور دی سنت ہن خوشی دے موقع تے اسی اظہار کرنا چاہتے ہیں کہ سارے رشتہ دار بلانے ہیں اپنے گھر نوں صاف صفائی کرنے ہیں جتھے کوئی سفیدی رہ جاتی ہے وہ سفیدی بھی کرانے ہیں پھر اسی نویں کپڑے سلوانے ہیں پھر خوشبوواں بھی لانے ہیں پھر تیاریاں بھی کرنے ہیں پھر ساڈیاں عورتاں بھی کپڑے لے کے سلواتی ہیں اللہ نے فلانے رشتہ دار کو پتر دیتا ہے وہ دی خوشی شامل ہونے واسطے چلے ہیں اتھے جا کے پھر صرف گوشت نہیں پکدا حالانکہ سنت گوشت پر صرف گوشت نہیں پکدا اتھے پلاؤ تیار کیتا جاتا ہے زردہ تیار کیتا جاتا ہے اس جگہ سے پھر بریانی تیار کیتی جاتی ہے کئی نواز تیار کیتے جاتے ہیں اگر سردیاں ہوں تو گرین ٹی اگر گرمیاں ہوں کوک تے پیپسی یا سپرائٹ آ جاتی ہے میں پوچھنا چاہنا اگر پتر ملیا وہ دے عقیقے دے تو نماز مانگی تے سنت کے صرف گوشت پہ سپرائٹ تے سنت نہیں بولتے چھوڑو سپرائٹ تے سنت نہیں نا دھوپ تے سنت نہیں اگر کسی نے پوچھو حضرت جی سنت تے صرف عقیقہ ہے اور عقیقے کے گوشت کے سنت ہے تو سائنس میں نماز بات کیتے ہیں یہ سنت نہیں اگر کوئی جواب دے گا یہ کہے گا شاہ جی اگر سنت نہیں پتر پیدا ہویا ہوتی خوشی میں جسائے کیتا ہے پھر نجائز بھی نہیں ہے کہنا کہ تیرا پتر پیدا ہویا تیرے رسول دا صدقہ اور اگر عقیقہ ملیا تیرے رسول دا صدقہ جتے صدقے سے پتر ملیا اس پتر دیا تے اتنا خوشیاں کرنا ہے کہنا سب کچھ جائے جدو مصطفیٰ دے ملاد دیواری آئے پھر کہیں سب کچھ نہ جائے سمجھ آگئی وہ پتر دے عقیقے اتنے خوشی کریں کہ آنکھیں جائز کہ جدے صدقے پتر ملیا جدے صدقے عقیقہ ملیا وہ دے ملاد کی خوشی نہ کرے لا یؤمن احدکم حتی اکونا احب الیہ من والدہ وولدہ والناس اجمعین فرمایا نبی پاک نے وہ جنہ نال اپنے پتر نال ود کے پیار کرے گا پھر تیرا ایمان مکمل ہے اگر پتر کی خوشی کرنا جب مصطفیٰ دے میراث کی اگر تم کیڑے کرنا تیری خوشی وہ کیوں کھاتے چلی جائے گی کیونکہ مصطفیٰ دے میراث تو بعد اور خوشی ہے کہ کائنات پھر پتر جوان ہو جائے پھر ولیمہ سنت ماں باپ پتر دی شادی کر دیں تو خوشی اظہار چنا اللہ کرے میری گل تو سمجھ جا رہے ایک بندہ ہے ان عورت میں ایک کلی عورت ہے خدا سرتاج مل گیا اگر عورت ہے انہوں سرتاج مل گیا اگر بندہ ہے تو انہوں شریک حیات مل گیا میرے نبی دی سنت ہے نکاح پڑھ جاتا ایک مرد نو عورت مل گئی ایک عورت نو مرد مل گیا اینا کے ملڑتے سوارے بندو یہ حضور دی سنت سوارے لٹانا کھجور دا ذکر نہیں کیتا کیونکہ کھجور دا ذائقہ زیادہ دیر تک منہ وچ نہیں رہتا لیکن چھوارا عرب دی چاکلیٹ اس واسطے حضور نے فرمایا چھوارے چاو اور تے گلاب جامن تے جناب والا سپاریاں تے پتہ نہیں کی رلا کے اسی سن رہے ہیں نا لیکن حضور دی سنت چھوارے لٹاؤ کیوں کہ
عورت نو مرد مل گیا مرد نو عورت مل گئی لہذا چھوارے اٹھاؤ منہ لوکاں دا مٹھا کراؤ حالانکہ منہ مٹھاؤ دا کرانا چاہیے جنہوں خوشی ملی ہے پر حضور فرماتے لوکاں دا کراؤ لوکاں دا کیونکہ مرد نو عورت مل گئی عورت نو مرد مل گیا میں کیا پاگلا اگر مرد نو عورت ملے یا عورت نو مرد ملے کہ آقا علیہ السلام فرماتے لوکاں دا منہ مٹھا کراؤ اے سننا تے اسی کیوں نہ میلاد تے سر پر ملا کے لوکاں دے منہ مٹھے کرائیے جنوں کائنات دا والی مل گیا جنانوں بے کسانوں کس مل گیا بے آسریانوں آسرہ مل گیا بے سہاریانوں سہارا مل گیا اسی خوشی کیوں نہ کرو تواڈے گھر جمے جدوں چھوٹا جنا بال ہے گھر گھر ونڈو تسی لڈوواں دے تھال تے خوشی نال ہوے ہر دل جویں حال ہے خوش کر ملائے تے آمنہ دا لال ہے اے اجے قائد اعظم تے منانا جے جائز ہے علامہ اقبال تے منانا جے جائز ہے اور نبی پاک دا میلاد منانا کیوں نہ جائز ہے بس سانو تسی کہندے ہو میلاد مناؤ نا ملا جی سانو اس کام تو ہٹاؤ حضور کے میلاد کا ذکر کرنا تو ہماری روح کی غذا میں نے ایک بندہ کہنا کہ شاہ جی جب نبی پاک مکہ میں تشریف لائے تھے تو انہوں نے میلاد منایا تھا میں کہا پاگلا انہوں نے نہیں منایا تھا کہ اسی منا رہے ہیں تسی نہیں سمجھے سننی اور میں کہا انہوں نے نہیں منایا کیا جیسی بنا رہے ہیں اندر شاہ جی وجہ کی میں کہا جدوں آقا تشریف لے آئے سجدہ بادشاہ حضور دے خاندان ایدے تو علاوہ عرب کے اندر کہنے مومن سر اندر شاہ جی سارے کافر سر میں کہا تنو وجہ عقل نہیں آئی حبیدہ بلاد مومن منا دے کافر ہوئے نبی پاک دا میلاد مومن منا دے کافر نہ اس وقت منا دے سن ناج منا دے مومن ادو بھی منا دے سن تے آج بھی اور دو ہی جگہ سن ایک سن کفر دے اور ایک سن برکت والے کار جدو حضور تشریف لے آئے نا تے جڑے کفر دے سنوں مطالعے لگ بہت منہ دے بال گر گئے آتش کدے بجھ گئے تے جڑا برکت والا کار سی اللہ فرمائے جبریل جا چنڈا لے جا تے جا کے بیت اللہ تے لہرا کے لوکاں نو اعلان کر کے دس جدو نبی آیا وہ تالے کفر دے اڈیاں تے لگے برکت والا کار او تے جنڈا اج بھی لہرا رہا ہے اسی طرح 12 ربیع الاول والے دن جلوس کرو خوشی کرو تے انالیسس کر کے دیکھو جنہاں دی مسیطہ تے تالے لگے ہوں سمجھ لینا ہے شیطانی اڈے میں جتھے کوئی مکمہ لگے ہوں سمجھ لینا اے برکتاں والے بڑی مہربانی جزاک اللہ توجہ جی نبی پاک صلی اللہ علیہ وسلم جدو فوت ہو گئے مر گئے مٹ گئے مٹی مل گئے معاذ اللہ تو ہن تسی نبی دا میلاد کیوں مناندے ہو میں کیا پاگلا میرے آقا اکو واری گئے ساڑے اکو واری گئے تے کائنات دا نظام رک گیا میرے آقا فرماندے ہیں میں معراج تے گیا کنڈی ہل رہی سی بستر گرم سی پانی چلدا سی سیر کر کے واپس آیا کنڈی ہل رہی سی بستر گرم سی پانی چلدا سی پانو اجے سمجھ نہیں آئی آقا فرماتے جدو گیا کنڈی ہل رہی سی بستر گرم سی پانی چلدا سی سیر کر کے واپس آیا کنڈی ہل رہی سی بستر گرم سی پانی چلدا سی اعلیٰ حضرت فرماندے آقا نے جہان دی جان جدو جہان نو چھڈیا جان نکل گئی جہان دا نظام ساکت ہو گیا آقا واپس آئے جان آ گئی نظام چلن لگ پیا آج تک چل رہا اور قیامت تک چلتا رہنا میں کہ ایکو واری گئے سارے نظام رک گیا سی اگر ہون گئے ہوں گے نظام مک جاتا آج اسی ہے کس گل دی دلیل وہ جو نہ تھے تو کچھ نہ تھا وہ جو نہ ہو تو کچھ نہ ہونا ارے جان ہے وہ جہان کی جان ہے تو جہان جان ہے تو جہاں اور کہندہ جی 12 ربیع الاول والے دن تو حضور کا وصال ہے اسے ابا روندے رہے تو کس کوشیاں کر دے
یہ تو وصال کا دن ہے. میں کیا حجت الوداع تو لے کے تے ربیع الاول دی 12 تے پیر دے دن تک ہمیں ایک چن 29 دے تے باقی تیاں دے تے پاویں سارے 29 دے پاویں سارے تیاں دے تے پاویں ادھے 29 دے تے پاویں ادھے تیاں دے. سید دا چیلنج کسے طریقے نال حساب کر کے کدی بھی 12 ربیع الاول والے دن مصطفیٰ دا وصال نہیں پڑھے. لیکن اگر تم کہنے حضور دا وصال ہویا تے اسی تیرے کو میں پوچھنا چاہنے ہیں یہ 10 میلاد کدو ہویا اندر 9 تے میں کہ سانو کوئی اعتراض نہیں. اوے بیلیا تو 9 منا اسی آپ آیا پر منا تے صحیح نہ تے جے تو کہنا 12 نو وصال ہویا تے سیابہ روئے گا تو تسی ہس دیو. میں کہ اساں تے ہسنا ہے پر سیابہ روئے. تسی پوچھو کہ کیوں بھئی میرے نبی پاک آئے سن جسمانی طور پہ یہ گل ذرا طریقے سمجھنا ہے. صحابہ کیوں روندے رہے حضور دے وصال کہ آقا انہاں کول تشریف لے آئے سن جسمانی طور پہ. جدوں آقا مسجد جاندے سن صحابہ دید کردے سن عید کردے سن. آقا بیان کردے سن صحابہ دید کردے سن عید کردے سن. صحابہ غزوات تے جاندے آقا غزوات تے جاندے سن صحابہ دید کردے سن عید کردے سن. جدوں حضور دا وصال ہو گیا اور صحابہ مسجد جاندے تے آقا نظر نہیں آ رہے. صحابہ غزوات تے جاندے تے آقا نظر نہیں آ رہے. صحابہ باہر حضور نظر نہیں آ رہے. صحابہ اس تو روتے رہے کہ آقا ظاہری طور پہ ہن سانو نظر نہیں آ رہا. میں کیا اسی کیوں روئے ساتے کو آقا دے جسمانی طور پہ نہیں آئے بلکہ روحانی طور پہ آئے اور اسی خوشیاں اس تو منا رہے ہیں. من حسین اور رب کائنات کی قدرت دے رب محبوب دے کے خوشیاں منا رہے ہیں. اگر تو انہوں کا کہنا اسی یا خوشیاں کدی سنت کر کے کر دے ہو. اللہ کہنا جب تو انہوں فضل ملے ترامت ملے خوشیاں کرو. قرآن تے کہلوا کی دے کرے کل محبوبہ تو کہہ ایک عقیدے دی گل کر رہے تھے. ایک کل دا مخاطب نے رسول اللہ گل لگے ہوئے سنیوں کدی علمی گلہ میں سنے کرو شیرہ دینا فوکس کرے کل دا مخاطب نبی پاک باقی گل ساری اگے او کائنات دا مالک اسی او دے بندے ہیں او ساڈا رب ہے تے گل رب دی ہے تے کرنی بندیاں نال. اللہ ڈائریکٹ کیوں نہیں کردا نبی نو وچ واصل کیوں بنا رہے ہیں. وہ کہندا ہے خالق ہو کے اپنی مخلوق نال گل کرنی ہوے تے میں اونج نہیں کردا نبی نو وسیلہ بنا لینا. سنیاں تینوں دسن لگا جیڑا تینوں پوچھے نا وسیلہ کتھے وے قرآن پاک کھول کے جتھے جتھے کل لکھیا ہوے نا آکھیا کر آئی وسیلہ جتھے کل لکھیا ہوے آئی وسیلہ. تو ناقص ہو کے وسیلہ نہ لبیا وہ خالق ہو کے نبی نو وسیلہ بنا. اور وسیلہ ہمیشہ میری گل کو سمجھو گے تو فائدہ ہو جائے گا. وسیلہ ہمیشہ اتے جان واسطے منگی دے. اسی چھت تے کا دیتے کس وسیلے نال چھت تے چڑھ دے پوڑی نا یعنی پوڑی وسیلہ بنا کے اتے جاندے اتوں تھلے آن دا کوئی وسیلہ نہیں. چھال بھی مار سکتا وہ چھال مار کے اتے نہیں چڑھے جاندے. اتے جان واسطے وسیلہ ضروری ہے تے تھلے آن واسطے وسیلہ ضروری نہیں. وہ بندہ چھال مار کے لیا سکتا. رب کعبہ دی قسم ہے جڑے وسیلے دے قائل نہیں وہ تھلے ہی لگے اتے نہیں جا سکتا. تو تھلے وہ اوپر جا ہی نہیں سکتے کیونکہ وسیلہ ہمیشہ اتے جان واسطے. تو اپنے آپ کو سمجھتے ہیں پتہ نہیں کی لیکن ہین تھلے اور رہنا نہیں تھلے. توجہ کریں نبی پاک صاحب الاولاد صلی اللہ علیہ وسلم دے دیوانے اللہ فرماندہ تو انہوں فضل ملے ترامت کرو خوشیاں مناؤ. فضل سے رحمت لائے تو خوشیاں کرو. اور کوئی دور آئے نہیں کہ اللہ دے نبی فضل بھی نے ترحمت. وبشر المحسنين بأن لهم من الله فضلا كبيرا وما أرسلناك إلا رحمة للعالمين. اللہ دے نبی فضل بھی نے اللہ دے نبی رحمت بھی نے. اسی بارہ دا جلوس کر کے خوشیاں منا کے لوکاں نوں دس رہے ہیں اسی اللہ دے حکم دی پاسداری پہ کرنے اے بارہ دا وہ دینے جس دن
سانو اللہ دا فضل بھی ملیا ہے، اللہ دی رحمت بھی ملی۔ اللہ تو جو ہے اللہ دا فضل بھی میں طرز بھی انشاءاللہ سناواں گا، لیکن منو پہلا میرا اندر ٹھنڈا کر لیا، پہلا منو اپنی چاشنی لے لین۔ اللہ تعالیٰ خوشیاں منا رہا محبوب دے، حالانکہ جنہوں محبوب ملے وہ خوشی کردہ، جڑا دیوے وہ تے کدی خوشی نہیں کردہ، یہ تے محبت دے خلاف۔ ویکھے نا گل نہ گائی کچھ پرانے چانا آن کو نہ کہتا ترد لاؤ، کیونکہ اسی لگ گئے ہیں نا ترد، وہی کرنا والا چسکا، یہ تو اسی کتے ہاتھ نہیں سکتے۔ مولوی نے ٹرپل ایم اے میں کتاب ترد ضرور گاڑی۔ حضرات میں اصل میں ممبر رسول سے بیٹھا جھوٹ نہیں بولنا، میرے نال میرے دوست ساتھی ہیں، تقریباً منوں اج ربیع الاول کی کتنی تاریخ ہو گئی 17، میں ایک دن بھی ترنا تقریر نہیں کری، کیوں؟ میرا بخار، نزلہ، زکام، کھانسی، میرا برا حال، روزانہ ٹیکہ انجیکشن لگانا، لیکن وہ انفیکشن ختم نہیں ہو رہی، لیکن میں تواڈے واسطے لاواں گا انشاءاللہ۔ اور جنہوں تو سبحان اللہ کیے تو تو بھی سمجھے اللہ دے کے تو خوشیاں منا رہے، چنڈے لوا رہے قوموں کے میں لوا رہے منہ مٹھے کرا رہے اللہ۔ یہ جواب تو میں دینا کسی ہمیں کمرہ آگے، میں کسی عام دی گل نہیں کی، الخصائص الکبریٰ امام جلال الدین سیوطی دی گل کی ہے، تو سیوطی پتہ کون؟ ہزاراں سال بعد مصطفیٰ تو آئے، لیکن میرے نبی پاک میں 70 تو زیادہ مرتبہ مصطفیٰ نے اپنا دیدار کرا چکے۔ میں مداد جو نبوہ شاہی کے موقع کی گل کی تھی، جنہیں 18 سال مصطفیٰ دے قدمہ اتباع کے در سے حدیث دیتا ہے، کہ اپنی داڑھی نال مصطفیٰ دے در سے چاڑو دیتا ہے۔ اگر کوئی پچھ سنا سی عبدالحاجل ہے کیا، جنہیں سن داڑھی نہیں مصطفیٰ دے در سے چاڑو، ہر روز مصطفیٰ دا دیدار کرتے رہے، جدو آقا فرمایا ان کے نہیں چلا جا، کہ رون نہ کوئے، کیونکہ قسم خدا دی، پناہ خدا دی، اوکھے زخم جدائیاں، جب پچھلے لوگ جدائیاں کو دے گئے تو ہے نا کہ نمبی رات چڑھائیاں باری بل بل سبھائیاں بانے کہ تیرا روگ اس شخصیہ کہتی سوچو ایک درد بچاڑے اور تو جا کے پچھو جنہوں اندر لگی ہوئے تیرا روگ دین کر دے آج پرمانہ مل گیا دلی چلا گیا جدو دلی چلے گئے اتھے جا کے دل نہ لگے کیونکہ اگے روز دید ہوتی سی روز دید ہوتی سی ایک دن آج لگی تے آقا آگے عبدالحق فکر کرن دی لوڑ نہیں اتھے رہ کے دید کرتا رہا اور تیرا نبی اتھے آ کے دید کرایا پہلے سنت اتنا یتیم عقیدہ نہیں، اولیاء کا ہاتھ ہے او لکھ رہے اللہ دے کے خوشی منا رہے۔ عمومی طور تے کوئی اپنی بیٹی دی شادی کرے تے جڑا بیٹی دے رہا ہوندہ ہے جڑا لے کے جا رہا مسکراندہ انجی ہوندہ نا وہ فطری عمل تے گل کرو نا، میں کیا دین سادہ فطرت مبنی ہے، فطرت کے خلاف کام نہیں ہو سکتا۔ جیڑا بیٹی دے رہے وہ روندہ ہے، جیڑا لے کے جا رہے ہیں مسکراندہ خوشیاں مناندہ بھئی محبوب اللہ دیتا سی سانوں تے خوشیاں سی کر رہے ہیں، اللہ کیوں کر رہے دے وہ دی بجائے کہ ساٹھا محبوب اگر ساٹھا تو جدا ہو جائے کہ دور ہو جائے، پر اللہ نے محبوب سانوں عطا کیتا ہے پر دور نہیں کیتا، گل بدل گئی۔ اللہ محبوب سانو دیتا ہے پر دور نہیں کیتا، گل بدل گئی ہے۔ جب تک مصطفیٰ دیتا نہیں سی جتھے خدا سی اتھے مصطفیٰ سی، جدو مصطفیٰ دے چھڑیا اور جتھے مصطفیٰ اتھے خدا۔ نواجد اللہ تواب الرحیم، جتھے مصطفیٰ اتھے خدا۔ میں نے ایک بندہ کہنے کا شاہ جی صحابہ اکرام نے تو میلاد نہیں منایا، تم کیوں مناتے؟
ہے بنیادی چیزاں انہاں جھنڈیاں نہیں سنگائیاں تسی کیوں لاندے ہو انہاں بینر نہیں سنگائے تسی کیوں لاندے ہو اگر میری مثال سمجھ آ گئی تو گل سمجھ آ جائے گی ایک ہندی ہے جڑ ایک ہندا تنا جڑ ہوے تے تنا ہوندا جڑ نہ ہوے تے تنا نہیں ہوندا جڑ زمین وچ ہوندی ہے تنا باہر اوے جڑ پھل نہیں دیندی تنا پھل دیندا ہے تے جے کوئی جا کے تنے نو آکھے تیری جڑ پھل نہیں دیندی تو کیوں دینا ہے وہ آکھے گا بدبختا اگر میری جڑ نہ ہوندی میں کدی پھل نہ دیندا جڑ ہے تے پھل دے رہا پر میری جڑ زمین وچ رہ کے اپنے طریقے نال کم کردی ہے میں باہر رہ کے اپنے طریقے نال کم کرنا صحابہ ساڈی جڑ میں وہ میلاد مناندے رہے تے اج سنی منا رہے پر فرق ہے وہ اپنے دور کے مطابق مناندے سن سنی اپنے دور کے مطابق مناندے اگر کہے کہ جھنڈیاں لگاتے وہ نہیں لگاتے تم کیوں لگاتے جدو قرآن پاک پتے آتے ہڈیاں تے پتھراں تے لکھا جاتا سی جدو قرآن پاک لکھن واسطے کاغذ میسر نہیں سی تو جھنڈیاں دا تقاضا کرے تے پاگل ہے انہاں پاگل نہیں چھڑ لائے تسی کیوں لاندے نبی دے چچا حضرت حمزہ جامع شہادت نوش کیتا ایک چادر نبی دے چاچے دا سر کٹ تے پیر ننگے پیر کٹ تے سر ننگا آقا فرمایا میرے چاچے دا سر کٹ کے پیرا تے کاٹ پا دیو جدو کفن واسطے کپڑا مجھے سر نہیں سی تو پیرا دا تقاضا کرے تے پاگل ہے میلاد ہونا بھی منایا آج اسی بھی منا رہے ہیں پر فرق ہے وہ اپنے دور دی سہولیات دے مطابق منا دے رہے اسی اپنے دور دی سہولیات دے مطابق میں نے ایک بندہ کہندہ تسی بڑی لائٹنگ کر دے زواجر دی عبرانی دی روایت پیش کر لگا تو اس تفریح یمنی جو آئے تھیلہ نال لے لیا ساتھی لے لے چراغ لے لے بتیاں لے لیا رسیاں لے لیا تیل لے لیا چلتا چلتا دوستان نال لے کے مدینہ پاک آ گیا مسجد نبوی چ وڑیا اگے نبی دے صحابہ بیٹھے صحابہ نو ملن تو بعد کہن لگا رسیاں ٹنگ دیو پوری مسجد وچ رسیاں ٹنگ دتیاں گئیاں وچ چراغ لٹکا کے وچ تیل پا کے بتیاں وچ رکھیاں چراغ روشن کیتے ادھر مسجد روشن ہو گئی ادھر آقا تشریف لے کے آ گیا آقا فرمان مسجد نو کنے روشن کیتا ہے عرض کیتی حضور یمن چو تاؤس آیا جن نے مسجد روشن کیتی ہے آقا دی زبان تے لفظ سنو فرمان نفرت المسجد کا نفرت الاسلام اور مسجد روشن کرنا لیا انج لگ دے جنہیں اسلام روشن کر چھڑے نفرت اللہ فت دنیا ملاکرہ اور مسجد روشن کرنا لیا اللہ تینو دنیا تبھی چمکا دے تینو آخر ہوئے تبھی چمکا اے دعا صرف ہو دے واسطے یا رسول اللہ یا رسول اللہ حیدر یا عظمت شان مصطفیٰ محفل میلاد مصطفیٰ یہ دعا ہر صحابی پاک دی امتی واسطے جدوں حضور کا میلاد آئے اپنے گھراں سجائے اور میں شاہ کے موقع کی روایت کر لگا حضرت شفا حضور جس کمرے ولادت ہوئی حضور دی اس کمرے میں حضرت آمینہ نال کوئی اور بیبیاں بھی سن جنہاں وچ ایک بیبی دا نام سی شفا حضرات دوڑ کے باہر گئی ہے ڈر کے اندر آ گئی انہاں بیبیاں پوچھیا اے بی بی ڈر کے اندر کیوں ہے ہم نے آکھیا پتہ نہیں کی ہون والا ہے پر ایک گل ضرور ہے اے آسماناں دے ستارے جڑے آسماناں تے چمکدے رہے اج میں آمینہ دے کوٹھے تے آمینہ دی دیوار تے چمک دے ویکھے جال تو انظر الى النجوم تجلی فرماندیاں نے آسماناں تو ستارے آ کے آمینہ پاک دے کوٹھے تے چمک رہے ہیں ہر آمینہ پاک دیا کنڈا تے چمک رہے ہیں حضرات توجہ کرو سائنسدان کہتے ہیں ایک ستارہ پوری زمین نالوں بڑا ایک ستارہ ہی زمین نالوں بڑا اگر ایک ستارہ زمین سے آ جائے ان جو ہے جمیں زمین اتر لکڑا کہ حضرت شفا کہہ رہی ہیں کہ میں ستارے دیکھے نجم نہیں نجوم جعل تو انظر الى النجوم تجلی
आसमाना तो तारे आके आमिना दे कोठियां ते चमक रहे ने मैं देखे हुण तुसी आखोगे शाह जी जे तारा एक ही बड़ा सी इत्थे अजमत मुस्तफा किवें नजर आ गई मैं कहा सितारा ते एक ही बड़ा बड़ा सी या अल्लाह जे सितारा एक ही आया है कोई पूरी ज़मीन रख ले पर इत्थे ते नजूम दा जिक्र फरमाया अल्लाह कहंदा मैं सितारे नु आखिया जिथे तुहाडा मकाम है उत्थे तुसी उत्थे ही ठीक हो पर जदों मुस्तफा दे वेड़े होणे वड्डियां नहीं छोटियां बन के और इसकी दलील हज़रत जिब्रील जदों हुजूर ने मिराज ते लैण वास्ते आए ना आख्या कुंडी खड़कावां फरमाया नहीं छत च सुराख कर अंदर जा या छत खोल चलो कमरे की छाती है ना कितना बड़ा कमरा आओ हम देखिए जिब्रील किड्डा हुजूर फरमाया जिब्रील कदी दाइया कल्बी की सूरत च आ जावे वो विखा ते सही तू किड्डा हज़रत जिब्रील दे 600 पर हुजूर ने वेखे ते एक पर दी एडी वसती के जमीन व आसमान उस एक पर दी लपेट च आ गए ने जे एक पर दी लपेट दी वसत 600 परां दी की होवेगी अल्लाह आंदा जिथे तू है ना उत्थे उड्डा ही ठीक है पर जदों मुस्तफा दे कदमां च आउणा छोटा बन के आउणा वड्डा बन के नहीं आउणा और हजरत आमिना पाक नबी पाक दी अम्मी जान आप फरमाती हैं नबी पाक दी विलादत बासादत हुई फरमाया राई तो सदा सताना फरमाया लोगो मैं असमा तीन चक्के वेखे अलमल बिल मशरिक अलमल बिल मगरिब अलमल फौकल काबा एक मशरिक च लगिया वेखिया एक मगरिब च लगिया वेखिया एक काबे दी छत ते लगिया वेखिया ओए लोगो रब्बे कायनात में ओ सितारे सिर्फ सैयदा आमिना पाक नो दिखाए ने किसी और बीबी नु नहीं दिखाए सिर्फ हजरत आमिना वेखे एदी की वजह अच्छा जड़ियां उत्थे बीबियां बैठियां सन उन्हां क्यों नहीं वो झंडे विखाए सिर्फ हजरत आमिना नु अल्लाह नु पता सी ते बाप दा साया सिर ते उठ गया ते अमूमी तौर पे बीबी सोचती है कि बच्चा आ गया यतीम है पता नहीं एदा की बनेगा अगो एदी परवरिश किवें होगी बाप सिर ते कोई अल्लाह फरमाया आमिना तेनू पता है ना झंडे वेखे आख्या वेखे फरमाया ये तेरी चोरी च आया ते यतीम बन के आना पर मैं रब हो के तेनू दसना पिया एदी अजमत दे झंडे मशरक विच भी झूलन ते मगरब विच भी झूलन उस जुमले दा मजा नहीं ते तेरी चोरी च आया ते यतीम बने पर जेड़ा झंडा तू मशरक विच वेखिया ते मगरब विच वेखिया एदी अजमत दे झंडे मशरक विच भी लहराणगे ते मगरब विच भी लहराणगे ते तू सोचिया ना आया एदा की बनेगा आमिना हुण ए ना सोची एदा की बनेगा ए वेखी जिदा भी जो कुछ बनेगा एदा सदका बनेगा और जिन जो कुछ मिलेगा ना यदि वजह तो एदा ही सदका मिलेगा और वो झंडे अल्लाह लाए ना उतरने नहीं जेड़ा झंडा असी लाने उतर जांदा वो अल्लाह दे लाए ना वो फटने ते ना उतरने मैनूं एक बंदा का शाह जी ये झंडे क्यों लांदे मैं कहा तेरा इतराज झंडा है थल्ले डंडा नहीं ते वेखे मैं क्या तुहाडे घर जम्मे जदों छोटा जिन्ना बाल घर घर वंडो तुसीं लड्डूआं दे थाल होश कर बोलना है आमिना डला इसकी खुशी मनाने से तुझे क्या होता है अगर ये खुशी नहीं हो मनानी ये मिलाद की खुशी नहीं हो करनी तो कायनात तो और खुशी रह केड़ी गई अहले सुन्नत व जमात के स्टेज पे बैठ के जमला सैयद देने लगा रब्बे काबा दी कसम असा कदी हर साल अपने बच्चों दी सालगिरह नहीं मनाई पर मुस्तफा दी सालगिरह असा कदी नहीं छली ऐलान करके दस रहा है लोगों सानू अपने बच्चे प्यारे मुस्तफा दा लाल प्यारा सानू अपने पुत्र नहीं प्यार मुस्तफा दा लाल सन ज्यादा प्यारा और ये चीज़ां तो तुहाडे कोल क़यामत वाले दिन पूछियां ने अल्लाह फरमांदा है हर नेमत के मुतल्लक पूछा जाए
وَإِن تَعُدُّوا نِعْمَتَ اللَّهِ لَا تُحْصُوهَا اللہ تے ساری نعمتیں حضور تے ساری نعمتیں دی جان بن کے اللہ تینوں پوچھے گا ہاتھ دے سن قرآن پڑھن واسطے چوری کردا رہے اکھاں دتیاں سن روزہ رسول دی زیارت واسطے غیر عورتاں ول دیندا رہے زبان کسی نبی دی نعتاں پڑھن واسطے گالیاں کہندا رہے پیر تے تے مسیتے چل کے جان واسطے سینما ہال چل کے جاندا رہے دولت دتی سی تینوں نیک کماں تے خرچ کرے کنجرا کنجریاں تے خرچ کردا رہے اولاد دتی سی تینوں نبی دے دین دا طالب بنا کہ تو ایکٹر بنا چھڑیا اگر چھوٹیاں چھوٹیاں نعمتاں دے متعلق اللہ تینوں پوچھے گا کہ جے صدقے اللہ ساری نعمتاں دتیاں نے رب بھی پوچھے گا وہ دے آؤندیاں خوشیاں نہیں کردا رہیا اسی کہیں گے فضل بولے اللہ اور کیا چاہیے فضل انج نہیں چڈے ساڈے کوئی نہیں اللہ نے سانو باواں دتیاں جدوں اساں باواں لہرا کے پڑھنا اس محفل دا ذکر اوتھے ہونا تے نہ کہنا مولا انہاں کول چڈے تے کوئی نہیں ساڈے سانو لہرا کے چڈے بنا کے تیرے نبی دی نعتاں پڑھدے رہے تے جے گواہیاں پے گئیاں تے بیڑے پار ہو جانے ہن باواں ایتھے رکھو پڑھو فضل بول اللہ اور کیا چاہیے فضل اور کیا چاہیے مل گئے مصطفیٰ اور کیا چاہیے مل گئے مصطفیٰ اور کیا چاہیے مل گئے حضرت آمینہ پاک کہنا چار بیبیاں میرے کوڑا دوڑا مبارک بادی دیتی ہے پوچھیا بیبیو تسی کون ایک کہنی ہے میرا نام حوائے دوسری کہنی ہے میرا نام حاجرہ تیسری کہنی ہے میرا نام مریم ہے اور چوتھی کہنی ہے میرا نام آسیہ ہے پوچھیا بیبیو بڑے بڑے مرتبے بڑے مقام نے اتھے کرے آئیاں ہونا کیا اتھے اس واسطے آیا رب کائنات نے فرمایا اے بیبیو اگر مقام اور لینا چاہدیاں مکے جا کے آخری نبی دی ماں دیاں خادمہ بن جاؤ آج لوگ نبی پاک دی امی جان دے بارے بڑی بکواس کر دے میں کیا جدی خادمہ ابا بن کے آوے جدی خادمہ حاجرہ بن کے آوے جدی خادمہ آسیہ بن کے آوے جدی خادمہ مریم بن کے آوے اونا خادمہ دے اے مقام نے مخدومہ دا کی مقام ہوئے ایسے بات ہے کہنے وہ دے روز جئی وطا کوئی نہ وہ دے روز جئی وطا کوئی نہ سونے جیا وہ پوت کوئی نہ وہ سونے جیا وہ پوت کوئی نہ وہ دی ماں جئی وہ ماں کوئی نہ وہ سونے جیا وہ پوت کوئی نہ وہ دی ماں جئی وہ ماں بچہ پیدا ہوئے سب تو پہلے بچے دا ناڑو کٹیا جاندیا ناڑو کٹن دا ارادہ کیتا ہے دیکھ کے حیران رہی آقا دا تے ناڑو وہ ہے ہی کوئی نہ ایک بندہ کہتا ہے شاہ جی ناڑو تے ہے سی پر کٹیا ہویا سی میں کیا نانا ہے ہی کوئی نہ شاہ جی دلیل کی ہے میں کیا بچہ ماں دے پیٹ چوے کہ بچہ ماں دے پیٹ خوراک دا محتاج ہونا میرا آقا وہ نورے ماں دے پیٹ خوراک دی محتاجی نہیں سی اس واسطے ناڑو ہے ہی کوئی نعرہ تکبیر